السلام علیکم ویرو۔ آغا سراج درانی دی اک ویڈیو اے جیہڑی غالباً کجھ 6 مہینے سال پرانی اے، سندھ اسمبلی دی کارروائی دی۔ اوہ وائرل ہوئی، بہت زیادہ وائرل ہوئی، اسیں وی دیکھی اور اوہدے تے گل بات وی کیتی۔ ہن اوہ ساڈے جیہڑے ویر نیں، میرے نکے نوجوان پنجاب نیشنل موومنٹ دے، جیہڑے کہ مینوں بہت زیادہ عزیز نیں، اوہناں دی گل ٹالی نہیں جاندی میرے کولوں۔ تے اوہناں دا ایہہ پرزور اصرار سی کہ تسیں اس ویڈیو دے جواب چ اک شارٹ میسج یا اک شارٹ ویڈیو جیہڑی اوہ بنا کے دیو۔ ہن میرا تے جی نہیں کردا، کیونکہ میں اس حد تک مایوس ہاں پنجاب اسمبلی دے ممبران توں اور ساری ایہہ جیہڑی قیادت ہے پنجاب دی، کہ میرا جی کردا ہے کہ میں ایہناں دی شکل وی نہ ویکھاں۔ آغا سراج درانی دا پس منظر ایہہ وے کہ اوہ نسلاً پشتون ہے، پر قومی طور تے اوہ سندھ دا ہے، اوہ سندھ دا قوم پرست ہے، مطلب دھرتی دا نمک حلال ہے۔ ایہی امید اسیں ویسے ایتھے وسن والے بلوچاں تے پشتوناں تے دوجیاں غیر پنجابی قومیتاں توں کرنے آں کہ اوہ وی پنجاب چ آغا سراج درانی دی طرح نمک حلالی دا ثبوت دین اور پنجابی بن کے رہن۔ جیویں آغا سراج درانی سندھ دا اک قابل فخر سپوت اور قابل فخر قوم پرست ہے، اسے طرح ایتھے جیہڑے پٹھان نیں یا بلوچ نیں، پنجابی نیں، اوہ وی اسے طرح دا دھرتی نال نمک حلالی دا ثبوت دین۔ پہلے میں تہانوں اوہناں دے ایگزیکٹ الفاظ پڑھ کے سنا دیاں آغا سراج درانی دے، جیہڑے اوہنے سندھ دی اسمبلی دی کارروائی دے دوران ادا کیتے۔ اوہناں کہیا جی کہ سندھ کی تقسیم ہم کبھی بھی برداشت نہیں کریں گے، کچھ بھی ہو جائے ہم برداشت نہیں کریں گے۔ ایک ایک بچہ مر جائے گا، مٹ جائے گا، سندھ کے اوپر قربان ہو جائے گا، لیکن ہم برداشت نہیں کریں گے، نہیں کریں گے، برداشت نہیں کریں گے۔ ایہہ ایگزیکٹ ورڈنگ اے آغا سراج درانی دی۔ ہن سانوں تے اینی شرمندگی ہوندی اے گل کرن لگیاں، ساڈے کول جواب کوئی نہیں رہندا۔ جدوں کوئی سندھی سانوں اگوں آکھدا ہے، تہاڈی تے صوبائی اسمبلی اے، اوہنے تاں آپ ووٹ کیتا ہے، متفقہ قرارداد پاس ہوئی۔ تے دسو، اس توں بعد اگر کوئی پنجابی ایہناں نوں ووٹ دیندا ہے تے فیر اوہی گل ہے نا کہ جنج دے لیڈر اونج دی قوم۔ تے جے اوہ نمک حرام 371 بیٹھے نیں، دیکھو سندھ اسمبلی دی کل تعداد ہے، اوہ ریزرو سیٹاں ملا ملو کے کوئی 160 دے قریب، تے پنجاب اسمبلی دیاں ٹوٹل سیٹاں نیں 371۔ اچھا، 371 سیٹاں دے وچ جیہڑا کراچی دیاں سیٹاں، اگر تسیں کراچی تے غور کرو تے کراچی سیٹاں دے اعتبار نال یا ووٹاں دے اعتبار نال سندھی اوتھے اقلیت، مطلب تیجی وی نہیں، چوتھی اقلیت نیں۔ شاید پنجابی وی اوہناں توں زیادہ ہونے نیں اوتھے۔ پہلے نمبر تے مہاجر نیں، ہن شاید مہاجر پشتون برابر ہو رہے نیں اور اوہ گل وی کرن لگ پئے نیں پشتون صوبے دی۔ تے اوتھے تاں ایہہ سچویشن، لاہور چ ایہہ مسئلہ نہیں ہے۔ کراچی جیہڑا ہے اک غیر سندھی شہر ہے۔ ایہہ غور کرو، غور کرو کہ کراچی اک غیر سندھی شہر ہے اور لاہور جیہڑا ہے بہرحال پنجابی شہر ہے۔ تے لاہور دے وچ ایہہ سوال نہیں اٹھایا جاندا اسمبلی چ، کراچی چ ایہہ سوال اٹھان دی جرأت نہیں کسے نوں، تے لاہور دے وچ انج دا رویہ اپناؤن دی کسے نوں جرأت نہیں۔ تے میں نمک حرام ہی کہاں گا ایہناں نوں وی، جیہڑی کہ عوام ہے اوہ پنجابی ہے، اوہ رب دا واسطہ اپنے اتے دھرتی دی نمک حرامی the label نہ لوائے۔ ایہہ دھرتی دی سدھی سدھی نمک حرامی ہے۔ پنجاب دھرتی 7000 سال توں یا لکھاں سال توں موجود ہے۔ پاکستان بنیا 71، 72 سال ہوئے نیں۔ ایہہ دھرتی ہمیشہ توں موجود ہے۔ پاکستان دی شناخت جیہڑی ہے اوہ مین میڈ ہے، انساناں دی بنائی ہے۔ پنجاب دھرتی دی بنائی شناخت جیہڑی ہے، اس دھرتی دی، اس مٹی دی شناخت بنائی رب دی ہے۔ تے تسیں ویکھو، تسیں کڈا وڈا گناہ کر رہے ہو اس دھرتی نال غداری کر کے، اس نال نمک حرامی کر کے، جے اس تے اوہناں لوکاں دی خاطر جیہڑے کہ سازش چل رہے نیں اور اوہ ریاست دے دوست وی نہیں نیں۔ ایہہ تسیں غلط فہمی کڈھ دیو کہ جیہڑے پنجاب ونڈن ٹرے نیں، ایہہ کوئی پاکستان دے دوست نیں۔ ایہہ پاکستان دے بدترین دشمن جے۔ ایہہ میں تہانوں دس رہیا، کیونکہ پنجاب ایہہ بائنڈنگ فورس ہے۔ جس دن بائنڈنگ فورس ختم ہوئے گی، اس دن تہانوں ساریاں نوں، مطالعہ پاکستان والے پنجابیاں نوں پتہ لگے گا کنے ویہاں دا 100 ہوندا ہے تے کی فائدہ سی اک صوبے دا۔ جدوں تسیں ایہنوں ونڈو گے نا، اس دن تہانوں چانن ہوئے گا، جدوں تہاڈی بھکھ وی نچے گی، پانی وی نہیں لبھے گا تے فصلاں واسطے وی پانی نہیں لبھے گا۔ ٹھیک ہے، تے پین واسطے وی نئیں لبھے گا۔ لاہور چ تاں ہن پین دے پانی دا وی کال پین والا اے۔ فکر کیوں کردے او؟ تے تسی نہ صرف پنجاب دشمنی کر رہے او، بلکہ اوہ مطالعہ پاکستان جیہڑی پڑھی ہوئی اے، اوہدے حساب نال تسی پاکستان دشمنی وی کر رہے او۔ اور ایہہ سب توں وڈی غداری پاکستان نال پنجاب نوں توڑنا اے۔ اس توں وڈی غداری پاکستان نال ہو نئیں سکدی۔ تے میں تے ایہی کجھ کہہ سکنا ساں جی کہ اوہ نسلاً پشتون اے، لیکن قومی اعتبار نال اوہ سندھی اے اور نمک حلال سندھی اے۔ اور میں تے اوہنوں سلوٹ کرنا، اس دے اس جذبے نوں، اور میں چاہندا کہ پنجاب دھرتی تے وسن والا وی ہر قومیت دا بندہ، چاہے اوہ بلوچ اے، پشتون اے، قریشی اے، سید اے، جو وی اے، جٹ، راجپوت، میواتی، رانگڑ، جو وی اے، ارائیں، اوہ سارے دے ساریاں نوں پنجاب دھرتی نال نمک حلالی دا ثبوت دینا چاہیدا۔ سندھ کی تقسیم ہم کبھی بھی برداشت نہیں کریں گے۔ It's very simple. کچھ بھی ہو جائے، ہم برداشت نہیں کریں گے۔ ایک ایک بچہ مر جائے گا، مٹ جائے گا، سندھ کے اوپر قربان ہو جائے گا، لیکن ہم برداشت نہیں کریں گے، نہیں کریں گے ہم برداشت۔